بسم اللہ الرحمن الرحیم۔ ساریاں سجناں نوں، متراں نوں، ساڈیاں بھراواں نوں، جیہڑے کلام وارث شاہ سندے نیں اور صوفیا دے نال محبت کردے نیں، پیار کردے نیں، اوہناں واسطے اج فیر اسی جیہڑا ہے کلام وارث شاہ دا تحفہ لے کے حاضر ہاں۔ اور میں موجود ہاں درگاہ حضور سید وارث شاہ رحمۃ اللہ علیہ تے، اور چند مہمان آئے نیں اور انشاءاللہ کلام دوستاں دی نذر کراں گے۔ ساڈی ویڈیو نوں پسند آئے تے لائک، شیئر اور سبسکرائب چینل نوں کرنا ہے، تاں کہ جیہڑیاں آؤن والیاں ساڈیاں نویاں ویڈیو نیں، تے اسی تہاڈی جیہڑی ہے کلام دے حوالے نال خدمت کر سکیے۔ حضور سید وارث شاہ رحمۃ اللہ علیہ فرماندے نیں، مان متیے روپ گمان بھریے۔ اٹھ کھیلیے چھیل چھبیلیے نی۔ عاشق بھور فقیر تے نانگ کالے۔ او باجھ منتروں مول نہ کلیے نی۔ ایہہ جوبنا ٹھگ بازار دا اے۔ ٹونے ہاریے رنگ رنگیلیے نی۔ تیرے پلنگ دا رنگ نہ روپ کٹیا، او نہ کر شودیاں نال بخیلیے نی۔ اسی تساں نوں ویکھ کے مست ہوئے، اسی تساں نوں ویکھ کے مست ہوئے، تسی ہو گئے وانگ تسیلیے نی۔ وارث شاہ بن کاردوں ذبح کریے، ہو تے بول نال زبان رسیلیے نی۔ او کئی بول گئے، کئی بول گئے شاخ عمر دی تے، تے ایتھے آلھنا کسے نہ پایا ای۔ کئی حکم تے ظلم کما چلے۔ او نال کسے نہ ساتھ لدھایا ای۔ وڈی عمر تے دوجا اولاد والا، جس نوں طوفان ڈبایا ای۔ جیہڑا دین تے دنی دا بادشاہ سی، اوہ وی خاک دے وچ سمایا ای۔ تے سخن یادگاری رہی شہراں دی، جنہاں طبع دا زور ازمایا ای۔ ایہہ پر ہیر نہ کسے نے کہی ایسی، او شیر بہت مرغوب بنایا ای۔ ایہہ روح کلبوت دا ذکر سارا، نال عقل دے میل ملایا ای۔ وارث شاہ میاں لوکاں کملیاں نوں، او تے قصہ جوڑ ہوشیار سنایا ای۔